محمد کہنا نانا سادہ نانا اچھا سادہ آئی بد قرآن تے حملہ تھی بھی تے بچاونے تا ہسے خدا دی قسم جلے دین کو بچاون دیواری ہے قرآن کو میرے امام علی مقام نے حد کر دیتی ہے اکبر دیتا ہے حضرت غازی عباس دیتا ہے او پتری دیتا ہے اے جڑا پانی ان چلدا پیے چلے پیے بس پانی دینا پانی نہ آئے بس انہیں باہر گئے جلے واری ہے نا علی اصغر پاک دی سیدنا علی اصغر پاک میرے امام نے چاہے دلی سوچا کوئی کیا کسی حسین صرف اکبر دے سکتا ہے اے معصوم لال بھی اسا دین تے قربان کرنی میں چاہے نے چاہ کے ہاں نال لائے نے علی اصغر پاک نو اکھ دے وچوں موٹے موٹے آنسو لڑن اصغر پاک تینو 4 دہاڑاں دی پیاس ہے اے میرا پتر اصغر چل میں تینو قرآن تے قربان کراں ایویں نکلن لگن اصغر پاک دی اما جان سامنے آئی آدین میرے سر دے تاج منت لاؤ ذرا مینوں دیو نا میرا پتر میرے گالی کرنی فرمایا ہاں تا نہیں اللہ جڑے ہاں نہیں اللہ میں علی اصغر نال گل کرنی جاگ دے دو جملے پڑھ چھوڑا شہادت امام علی مقام امام حسین باغ رضی اللہ تعالیٰ عنہ علیہ السلام اصغر باغ نو چاہے انہیں خیمے جو باہر نکلے لگے سیدار باپ باغ حتو کی دے اکیاں دے وچوں آنسو جارین بیٹے تے منہ دے تے کند تے منہ رکھ کے کیا پہ فرمائیں جاگ دا بھی دو جملے آخر میں نے بین میں گل فردوسی جن بچڑا تو صابر دا فرزند اے بچڑا کف بے گانی دا کرنا دا نام بلند نہ آوے ہر فرداد پہ کرے ہس کے تیر پسند وہ تو شامی آنکھ نہیں کردہ معصوم غیرت مند میرے مرشد تاجدار غیرہ فرمائیں اس کا ثبوت دے دیا اصغر کی جنگ میں شہروں کا شہر ہوتا ہے بچہ حسین کا جناب امام علی مقام امام حسین باغ بچے کھجائے اما کی نے تلے تری محبت ہو سکتے ولا پردہ پیا اما باغ حب تو کی دے ہاں رو کے اصغر باغ روحان اللہ نے آئے میرا معصوم اصغر تری عمر 6 مہینے دے جونی علی لال ڈاٹے پیارے ہونے انہیں ہاں اللہ کے موکند تیرہ کے کیا پہ یہ فرمائیں میدا گل فردوسی جن بچڑا تو صابر دا فرزند اے بچڑا کف بے گانی دا کرنا دا نام بلند نہ آوے آرے فردا بیوتے کرے ہس کے تیر پسند ودے شامی آنکھ نہیں کردہ معصوم غیرت مند انہیں میرے امام علی مقام لال کو چاہے انہیں خیمے جو باہر نکلے امام علی مقام فرمائنے اصغرہ اگر ماں تیرے کندر تبورت کے مغام نیتا ہے اور تیرا ابا بھی تیرا بابا بھی تیرے کندر تبورت کے مغام نیونا چاہنے یہ گل پچھنا چاہنے مونگتے کندر تبورت کے سیدنا میرے امام باق کیا پہ فرمائنے آپ نے فرمائے اصغرہ اگر تیرا دل ہے میں پھر تیرے پہ تیرے واسے پانی دینا سال میں دل منگا چاہ بابا بہتا نے بسر لا گیا دے مولا پیوتے حتیٰ تے ترپ کرائی آخر شیر خدا دا پوترا ہے بابا بہتا نے تے ہر سر لائس آدھا بھی مولا پیوتے حتیٰ تے ترپ کرائی دے خجور دا پتر غشورے انہیں بدبختہ کیا سمجھے شبیر دا چن مجبور بنا پانی دا پرونیا اسا سیدہ دا دستور بے پیر دا پانی نہ پیسا یا موت منظور میرے ابا جان پر بیان میں کیوں نہ اصغر باغ بابا دیتے ہوتے کیا دبی نہیں پیتے نہیں پیتے نہیں پیتے نہیں پیتے بے وفا کے ہاتھ کا پانی وفا والے نہیں پیتے نہیں پیتے نہیں پیتے نہیں پیتے نہیں پیتے
سمر کے ہاتھ کا پانی علی والے نہیں پیتے امام علی مقام میں ان کی انہیں کے سرے دیا سجاد اور بتایا دین شبیر میرے حسین نے دین بچایا کہ نہیں بچایا یہ تو سبحان اللہ آگ کے داد رہے نا امام پاک نے خراج عقیدت پیش کر بچایا دین شبیر بچایا دین شبیر آنکھیں مشیر ندویر جناب اصغر پاک نے میرے امام جنہیں حد بگتے چاہے چہرے دوتے کپڑا دیکھتے جنہیں کاری قرآن دا قرآن نو خلاف دندر مکند میرے امام نے اتے کپڑا کہتے انہیں ظالمہ کے حسین قرآن چاہ کے قرآن میں لگی دیا دے حسین در کی ان جنگ بند کرانا چاہنے میرے امام جو کو لگان انہیں کپڑا لہے انہیں دے پیرے تلو زمینہ نکل گئی ہیں میرے حیران کرو تر فرمایا ظالمہ جب انہیں سمجھا مہر نبوت کا سوار میں نانے دی محنت سواری کرنے والا میں دی زمانہ چوسن والا میں اوزینا یعنی تیرے اللہ جنت کپڑ موائن اجا تو زمین سمجھے ایک قرآن نہیں یہ تکاری قرآن ایدہ قرآن 6 مہینے میں قرآن نکاری میرے امام لیکن کہ یہ ایک مسئلہ ہے جاگ دا پیئے مسئلہ کیڑا ہے اللہ تو ریاض کو قبول فرماوے مسئلہ ہے جلے پرندے حلال ان حلال پرندے کبوتر مرغ چڑیا وغیرہ وغیرہ او جلے انڈے لے نا انڈا تو بعد بچے نکلے نا تو جلے بالکل معصوم بچے ہوئے نا بالکل معصوم وہ اگر کہنے ملی بنی تو چھوری نہیں چلیں دے کیوں چھوری دے قابل نہیں ہے حلال پر اتنا معصوم ہے قابل نہیں تارے گھر مال حلال ہے اللہ حلال اس برکت پاوے تازہ مال سو پاوے نا تازے لالا نو بالا نو مالا نو بچہ نو تازے جانور نو چھوری نہیں چلیں دے جو بڑا معصوم ہے لیکن آپ سوچو اصلا تا جانور اندھتے تازے جمعے دوتے چھوری نہیں چلیں دے انہاں تا میرے امام دے جھولی والے پتران دوتے تیز چلا امام سجاد پاک کو ایک کسائی آیا مرید آئی ہاتھ چمس فرمایا دے سا جانور کی میں زیبہ کریں دا رہنے یعنی پہلے میں جانور نو توارے نانے جان دا فرمانے چھوڑی تیز کرو چھوڑی ڈھیلی نہ ہوئے جانور نو تکلیف نہ ہوئے بات اس نو پانی پلاؤ چارہ کھواؤ بات انو جانور کو لکا کے زیبہ کرو کہیں دے سامنے نہ کرو امام سجاد دے خون دے موٹے موٹے ہنجو ڈٹھے نا آدھے حضور روندے کیوں ہوئے فرمایا روندہ اس واسطے ہاں ایسے کوئی ظالمان ساڑھے قاتل خاندان محمد پاک علیہ السلام دے قاتل نے پتران دے سامنے پیونو زبا کی ساری شریعت آدھی ہے جانوروں نے پانی پلا کے پر 4 دہاڑ دے پیاسے علی اصغر پاک نو علی اکبر پاک نو امیر قاسم پاک نو زبا کی تے انہوں نے جانوروں واسطے مسئلہ یادن پر آل محمد یہ مسئلہ حسن معصوم بچہ نو تازہ جمعے پرندے جانوروں تو چھری نہ چلنے کیوں ہے مسئلہ صاف شریعت دا جاگ دا پیت ہے بندی پر چھو ہے مسئلہ صاف شریعت دا یہ تئی پکی اڈراک نہ تھیوے نہ ہے وہ تکبیر دے قابل تے نہ اس دے جبر قریب میں پچھدا اولاد والا تو اے جرا بال یا جا تھن پیوے اے کیڑے مذہب وچ وی رواج آرو انو تیرہ نال چٹیوے میں ایک دو ولا پڑھ چھوڑ کیوں نہ پڑھا لکھ بری پڑھا اللہ تیرے حد تک سلامت رکھے ان ظالمہ نے حیاء نہیں کیتا انہوں نے حالان گلستان مصطفیٰ حضور دے کرتے ہو بھلن جنہیں بچمل نبی نو جنت دی خوشبوان دی آئی جنہیں حکمہ دی انجو محاورہ مل نبی کو برداشت کوئی نائی اس حسین دے سامنے جنہیں اکبر باغ نو تیر مارا گیا سی جنہیں علی اصغر باغ نو تیرہ نال چپا گیا سی امام باغ دے دل تک کیا گزیا سی اے مسئلہ صاف شریعت دا یہ تئی پکی اڈراک نہ تھیوے نہ ہے تکبیر دے قابل تو نہ اس دے جبر قریب نہ بچتا اولاد والا تو اے جرا بال
یا جا تن پیوے اے کیرے مذہب وچ لڑا یارو ان تیر نال چٹی علی اصغر باغ میں میرے امام نے چاہ انہیں چہرے تو کپڑے لائے قرآن کی تلاوت معصوم دے گلے جو راز جاری ہے زبان تعلیمات چپکی ہوئی اصغر باغ بھی یہ سوال ہر گھر کے اندر بال ہے جن بال اللہ نے دیتے اللہ نے چھوڑی آباد فرمائے جن بالی میں جائیں دن ماتے دو جائیں دن معصوم بالوں نے پانی کیوں پلائے ہوئے جگ تے گلاس تے کپ مولا ہوئی رہے ہوئے چمچے نہ ہوئی نہیں اتنے معصوموں نے تو ماں انگل پانی چپوڑ کے پلے ہوئے اتنے پانی اس گھر بھی بنائی جاگتا بھی علی اصغر باغ میں گلے میرے امام نے سامنے کی دے اور ملنے تیر سیدھا کی دے قتل کرن واسطے تیر مارن واسطے گلے تیر مارن لگے تیر حد دے پیس امر سادہ کا ظالمات تنخواہ نہیں کھندا تیر کیوں نہیں مرے مجھے دے تیر چاہس میں سیدھا کی دے مارن لگے مجھے دے حد دے بھی آدھے مرندہ کیوں نہیں آدھے اللہ بھی قسم ہے گلے میں تیر سیدھا کرن لگتا میرے کن چواز آدھے تیری دشمنیوں سیدھا غازی نال تیری دشمنیوں سیدھا مولا حسین نال بلا معصوم تا ہر کام سامنے میرے مجھے دے مارس انہیں تیر دیا بہنوں کا برابر تھی انہیں مارن لگے تیر ہاتھ اڑا دیا مرندہ کیوں نہیں آدھا اس وقت میرے کن دے تیراز آئیے جاگدہ بھی لگتا ہے حسین پاک دی اصغر دی بہن ہے یا اصغر دی کوئی مات بھی ہے تیری خیمے دے اندر کھڑو کے دے دیے جلے میں تیر سدھا کرنا خیمے دی دوار حل دیے خیمے دا کپڑا حل دے لگتا ہے کوئی اندرو تڑپ دا کھڑو پہ اس کو برداشت نہیں دینا آخر شراب دے خود پیتس انہیں تیر چلائز زبح من العزن الى العزن ایک کن کو تیر لگے مجھے کن کو تیر نکلے خون دے فوارے چھٹن میرے امام نے اکھیا دے بھی چورت ہوتی ہے روک کے میرے امام نے عرض کی تھی مولا اڑتا راضی ہے آخر دے مودر جو آواز کری اممہ دی آوازی اصغر باز دے مودر جو امام علی مقام دا حرم باغ سیدہ رباب باغ انہیں 70 قدمہ دیتو قریب تو مانے دکھوتی آئی میرے اصغر میں تیر لگئے اما دے لفظ موجو نکلیں آپ کیا پہ یہ فرمینن عاشق ترجمانی کی تھی ادھے جا ظالم تیر ظلم دا مارا اللہ اکبر کبیرہ جا ظالم تیر ظلم دا مارا لا بیتا بال تتنا ترائے واری مو اصغر دے نکلا میری امہ خیمے چو آواز آئی میں مار مقالی خمہ ایک نت میں نو پر دے دی تے پہنچ نہ سکتی تیری امہ ماشاءاللہ اصغر دے خون دے یہ میرے امام نے ہاتھ پرن آسمان وال بھیجن لگے آواز ہے مولا یہ آسمان دے نہ آوے پانی دے قطرہ زمین تے نہ ڈھاس خون نو زمین تے سٹن لگے آواز ہے ساول نہ ہوئے ایسا قیامت تک اے جے مظلوم دا خون میں دے ہوتے میرے امام نے دامن نال کی دے میرے گل ادب دے لفظ میں کی رکھا دامن تے کی دے دل کی دے نا میرے امام نے اوہ منہ دیتے اوہ کپڑا جگتا ہے دیویں خیمے جو کپڑا گھت کے کڑھا ہے اصغر پاک نو چاک جلے خیمے جو گئے نا ایک او بہنے جاگ دے بہنی تے بھراون دے پیار تن کے دسا تن کیڑی مثال نے وہاں سیدہ زینب تے حسین بادشاہ تو علاوہ تن کیڑا پیار لکھا او بہن جے غازی چاچا نو ہاتھ بن کے آکھا 7 سال دی اصغر دی بہن آدھی چاچا میرے کلو میرے معصوم اصغر دی 6 مہینہ دے اس تو ہی گھٹ عمر دے لال دی پیاس نہیں برداشت تھی دی مہربانی کر میرے اصغر واسطے پانی گھنا جیلی اتنی تانگا چاہیے جیلے میرے امام اصغر چاہ کے آئے انہیں خیمے جو واپس ولن بہن انتظار ہی کھڑوتی ہے پہلا سوال کی دس بابے کلو توجہ نال سنے آدھی بابا میں نے اصغر پانی پیا ہے
بابا نسا اصغر باغ نو پانی پلاون گن کے گیا پانی پیا میرے مام نے ہنجو نال جواب دیتے اے جی پانی پیا وقت کوئی پانی دی پیاس نہ لگسی سیدہ سکینہ پاک سمجھ گئی میرا ویر امام دین تو قربان دی گئے انہیں حتی تے چاہنے خیمے دن در رونی ندین قرآن پردیا ندین سیدہ رباب پاک ماں دے حتی تے رکھے یعنی اللہ اے تیرے جڑا قربانی آئی اے تیرے بھی منظور نظر رب دی بارگاہ قبول دی گئے سیدہ رباب حتی تے گن کے رونی ندین حکموں میں کربلا دی بات ہی عرض کرنے جاگ دا پیا انہیں رونی بیٹی نصغر باغ نو چاہ کے چنگی بیٹی کٹے گلے نال امانے دی بیٹی آدھی پیا فجر دا تارا نت چرسی اصغر تے بانور بلے سن بولی معمول مطابق بطرا کو بیمانا دے سن لے تبھی تن دا ویلا یاد آوے سن جن نکلنے سن کھولی تو مان جنت نو چلی اصغر سن کر کے نابی جولی میرے امام نے نونی حالانے محمد باغ نے بھی قربان کی علیہ السلام انہیں لالا نے بھی قربان فرمائے اتاب قربان دیگن بہن آدھی پہ سجاد جاگ دے پہ کربلا دی بات دے جملے عرض کر امام سجاد رو آدھی پہ سید زینب علیہ ون میرا پتر سجاد جی پتی امہ میں کیا میدان دے اندر کوئی قاتل کھڑو دے کہ کوئی نہیں کھڑو کوئی یزیدی وطا کہ کوئی نہیں وطا رو کیا دے امہ کیوں پوچھ دیئے پھر میں ہی واسے پوچھ دیا میں پوچھ دی اس واسے جو آج بھین بران آخری ملاقات شاءاللہ کوئی بھین موہ برات رونے لیکن سیدہ زہرا دیا جائیے اب رویرن دیتے گئی انتے سار کٹے ہوئے دیتے بازو کٹے ویرن دیتے پترن دیتے گئی انتے جسم دے ٹکڑے ٹکڑے ہیں اس میں لے گئی ان سجاد حاضر دیئے لیکن اللہ قاتل کوئی نہیں سارے شراب تے نشد اندر مستی بہن ٹر دی آئیے امہ زہرا دی چادر سر دیتے پاک باب علی والی تلوار ترقی میں ویل کلیانی پہ توجہ مروان کرے جملہ میرا رکے نہیں اے جملہ میرا ظاہرتی میں یہ بہن خیمہ جبار نکلیے پہلا استقبال دیا انت محمد دلاش جلے اگا گئیے ابو بطری جی امیر قاسم دلاش ہے جلے اگا گئیے کہنے بازو دتے خاندان نبوت گنا گئی اس غازی دے روحیں بازو ہکتائی کلم دیا غازی دلاش موجود ہے لاش تڑپی ہے غازی دلاش چوراز ہے میں آداریا منو اجازت رہے علی بی بی خیمہ جو بہر میں نے توڑا لما اجازت رہنا کوفے والا نے کوفے پچانا میرے اکبر دلاش تے سیدہ زینب آئین خدا دی قسم سنن والا نے پن والا دا ہاں پھٹ دے کیویں پڑھن اکبر دلاش تے سیدہ آئین کیویں پالا نے کپڑا موت پانیان کوئی بد نظر ہی نہ مارے تے سب سورج دی دھپی رہے دے میرے اصغر باغ اکبر باغ نے پالا آئی پتی نے 18 سالہ دندر جڑی پوشاک بنانے نا اس پوشاک نے جنہ اکبر لہایا ورانے پانے دی اتنے نازنال پالائی اج اکبر دا سینہ پر چنال چھلی ہے جسم میں چھلی ہے ٹردی سارے غمبوں میں دے غمم لیکن ودا غم تو انگل آئی اس ویر کو آئیے جنہ اقبال میں دنیا میں کل برداشت کو آئی جنہ پیاس دے وچ رونا نامی کل برداشت کو آئی یہ اس ویر تے آئیے سر انج در انج ویر دا سر انج پیے در انج اے سادات دی نشانی ہے تو جمر ول ہمیشہ دو سیدان دی نشانی ہمیشہ دو حضور دی آل اولاد امام حسن مسنہ پاک جلے آپ دی اولاد جو جلے گئے نا حضرت سیدنا عمر بن عبدالعزیز کو تدہ سینن بھی اجا انہوں پتہ کونے کون آئے لیکن وقت بھی عدب تو کھڑا تھی انہوں کو پوچھا کیوں کھڑے تھے فرمایا گیسو دراز نا اس صرف آل محمد دشا گیسو دراز جڑے ہیں نا ظلفاں اے آل محمد پاک دا خاصہ دا نشانی ہے جڑے سید کو لیکسو ظلفاں اسے اے آندھی پہ رید کہ سمجھایا کوئی نہیں اے فطری ہمارا جلے سیدہ زینب آئی جاگ دے پہ نو جملے عرض کرن توجہ جلے آئی نا سیدہ زینب
ویر دا سر چایس چادر دے پلو نال تدھیر دی چادر دے پلو نال رخساراں تو خون صاف بیٹھی کرندی ہے روندی بیٹھی ہے اپنی انگلی نال ویر دی داڑھی چیویں کنگھی تے خلال بیٹھی کرندی ہے جلے ویر دی زلفاں دے ہاتھ رکھسنا اس لے صبر دے ضبط بی بی دے ترٹن لگن پر قرآن دی آیت یاد ہے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ رو کیا کسویر اے اوہ زلفاں جن دے وچ اما کنگھی کرے تے وال نہیں ترٹن دیندی کتھاں جبریل دے پراں دی سواری کتھاں نانے دے موراں دی سواری کتھاں کربلا دی خاک دے دیرے لائی پی ویر دے کولو آئیے نا جولج ویر دے سر رکھس رو رو کیا دی ویر ہک سوال جاگ دا پی اللہ اکبر کبیرہ امام علی مقام نے سر کچھائس سر کچھا کے جولی دن میں رکھس رو کیا دی ویر ایک میں نے سوال کیا سوال ہے جلے میں مدینہ چٹوریم اس ویلے اکبر دا پار آئی غازی دا پار آئی تیری چھاؤ پلے ٹر دیا ہے امیر قاسم نالئی اون محمد نالن اتنے خاندان والے میرے نالن ان جلے میں کربلا تو ان سر سفر تیسی واپس واسو اے نساوی میرے کل پچھا اگر مدینے والے نے جاگ دا پیئے مدینے والے نے پچھا زینب گئی تا پیراوتی چنج گنتی آئے گئی تائیں پترے میں بطری جنال او اکبر کدے گئی او مہر نبوت سرار حسین کدے لکا کے آئیے کدے آپ کو میرے کل پوشن میں کیا جواب رسا ویر دے سر مٹا کے گند تمور رکھ کے مو چندی بیٹھئے بیٹھے رو کیا دی پہیے آپ تلنگ پار کیوں ویرے میں نے گندی تے پور بٹھا کے یتیم والے بیلے دا ننواب ملاوی بنا کے سارا پور سلامت ہے ایک زینب لہراوات ون کے اقسام شہر مدینے ویر شہید کرا ایک اٹھ میں بس مختصر عرض کر سمو سارا پڑھ گیا ایک اٹھ جڑا ہے نا تقریباً گھنٹہ 5-4 منٹ باقی گھنٹے جو تھکے تھے نا ایسے کوئی ظالم شالا کوئی ظالم دشمن شالا کوئی صفاق دعا منگو دشمن ہر کہنے ہونے شالا کہندہ دشمن بے حیات بے شرم میں اتنے ادب نہ لاکساں جڑے اٹھن دوتے رسول زادیاں علی زادیاں زہرا دیاں بیٹیاں سوار تھیں انہاں دے پلان کوئی نہ یار آپ دسو تھالا لے ہو رون دے وے ہر سال رون دے وے ہنجو بہن دے وے کل خانیاں دے کریں میں پڑھا چاہ اکثر تو صحیح ہوں دے وے اس علاقے دے کریں کوئی آل بیت پاک دا ذکر کریں دے موٹے موٹے طورے ہنجو ڈھامن ہنجو کیوں نہ ڈھامن تو سا کیوں نہ رو وہ جیڑی دھی دے سامنے پیو دا سر نوکے نیزاتے ہوئے تے دھی تلو ٹر دی ہوتی جیڑی بین دے سامنے ویر دا سر نوکے نیزاتے سوار ہوئے جیڑی اممہ دا جایا نوکے نیزاتے سوار ہوئے اگو اگو نیزے ہوئے سارو ہوئے تے پچھو دھیاں بینی بیٹیاں چل دیاں ودیاں ہوئے گھروالیاں ہوئے دساؤ انہاں دے صبر دا عالم کیا ہو سی جلے کافلہ ٹور ہے نا دو جملے عرض کرے سا ہی کہتے ایک مدینے دی گل جلے کافلہ ٹور ہے نا کوفے دے بازار دے قریب کافلہ گئے میں اکثر اے ضرور پڑھتا جو میرے بزرگے پڑھتے ہوندے ہیں انہوں دی یاد ہی تازہ تھی کوفے دے جلے شہر بی بی پاک دے جٹھے نا اکھیں جو اترو لڑن اترو جلے نکلن نا سجاد دے مونڈے تے ہاتھ رکھ کے فرمائنے سجاد ذرا رک ون امام سجاد دل رکے پھپی کیوں رکے اچھا ایک جملہ بھی عرض کرا مورخین لکھ دیں اور تو سوی کریں ازما گنو ہک اٹھ ہک رہاڑ جتنے ٹورو نا 15 میل تو زیادہ نہیں ٹور سکتا 15 میل تو بعد اٹھ تھک ویندہ یا رہاڑ مک ویندی 55 میل اندہ سفر آئی ہک کے رہاڑ کرائے علماء نے لکھے پڑھے ہک کے رہاڑ تھی خان وعدہ مصطفیٰ کل کرائے میرے ابا جونی فرمینیاں جڑے اٹھاں دے بیبیاں سوارن اللہ تعالیٰ نے ساوے رنگ دے چادرہ پوائیاں اٹھے دے گوڑا اٹھاں دے گوڑا تک تاکہ کوئی جہنمی کتا انہاں وال دیکھ نہ سکے یعنی ماں دی چادر نو چند دے سورج نہ دیکھ سکتے وہ زہرا دی جائیاں نو کوئی دیکھیا ادب نال ضرور آکسوں ادب نال عرض کرے سوں پرے جلے خان وعدہ گئے نا
کوفے دے بازار دے سامنے سیدہ زینب فرمایا رکا سجاد روک ذرا قافلے نو روک پھپھی ماں کیوں ودی رکینی آپ نے فرمایا اس واسطے رکینی ودیاں میں نے ایک ویلا یاد آئے جرا کوفے دے تخت میرا بابا علی بیٹھا آئی نا مدینے جو سا ملن آئی آسے بابے کو جلے میں ملن آئی آتے کوفے والیاں نو پتہ لگا میرے بابے علی دے نا گھنن والاں دیاں بیٹیاں بہناں بیویاں پھپھیاں ماسیاں کو اور جوک در جوک پنج دیاں ٹولیاں کہتے ہی روس ہویا پنج دیاں ٹولیاں کر کے میں کو ملن آئی آن میں بابے کو آکھائی بابا انہاں کو ہک تھی کیا من اے پنج تے ڈا دیاں ٹولیاں تھی کیا زینب دا دل گھبراندہ ہے آج میرے کو برداشت نہیں تھی دا اتنی ٹولیاں بنا کے آمین اس میں نے بابے فرمایا بیٹا آئے تا عورتیں بھامیں جو عورتیں آمین اور دل گھبراندہ آئی آج سجاد او ویلا یاد آئے اس لئے عورتیں تو جی گھبراندہ آئی آج کوفے دے بازار اللہ اکبر کبیرہ بھی جملے پر صدق المقیس امام سجاد پاک نے کافر میں روکا تو بھی امہ کیوں کہنی ہے کوفے نے مخاطب تھی کہ سیدہ پاک فرمائے اے کوفہ پہچان منو کوفہ ذرا منو پہچان میں کونا زہرہ بھی جائی زینب علی اکیلہ بنی حاشم پہچان اے کوفہ پہچان منو میں دختر پاک علی دی ایک وقت حامی میں ملکہ تے کوفہ دی مگری وچ کربل حالت بدل دیتی تقدیر میں میری چڑی دی آج تو بھی دیکھن کار کے تعظیم بطول دی آخری گل دی اجازت امام سجاد جلے مدینے پہنچ گئے اکھیں جو ہر ویلے خون لڑتا رہنا آئی امام محمد باقر ہاتھ جوڑ کے آدم بابا میں نے دلہ دے میں کہ حکیم نصر کیا نا جاگ دا پی میں کہ حکیم گھننا نا ترہ علاج کراما ہر ویلے اکھیں جو خون لڑتا رہنا امام سجاد نے فرمائے اگر تیرے دل دی منشا ہے تو پوری کر پر حکیم ہے دیوز دی گال کوئی نہیں حکیم نصر کیا ہے حکیم امام سجاد حضر تھا آدن میں نے تو کوئی بیماری نہیں لگ دے تیرے دل تے کوئی اٹھیا غم بیٹھے دوائی علاج نہیں ان کی تکر جاگ دا تیرے ہاں دیتے غم میں ٹھڈا پانی پیتا کرو ہاں تو غم لس تیرے پانی دا نہ آئے امام سجاد دی رات ہوتی ہے فرمایا اسا تک قدم دے ٹھڈے پانی بھی چھوڑ دیتے سارے سامنے اصغر پیاسا کس کیا ہے سارے سامنے اکبر پیاسا کس کیا ہے آخر ہاتھ بن گئے حضور اے ترکیب چلے نہ کرو تو انہوں دکھ دکھ تازہ تھی جاگ دا پی اے ترکیب ہی نہیں چلو بھئی ترکیب ہے کئی ترکیب بازار دے اندر بن کے بیٹھے کرو جلے تُسا کلے ہوندے میں تو رخم تازہ تھی میں تو سرونے رانے جلے بازار چمن کے باسو کوئی ملن والا آسی ہاتھ چمن والا کوئی پیر چمن والا کوئی مسئلہ پچھن والا تورا دل کو دل کرا سی کچھ لمحے تورا غم ٹھنڈا تھی ویسی غم نہ ویسی کافور تھی ویسی امام سجاد کے لئے بازار بگل کی دس فرمائے من حکیمہ میں نے غم اٹھا نہیں کیوں فرمائے وہ بازار انجر کوفے تے شام دے جب جو گزر گیا ہاتھ بن گیا دے سونا ایک گل نہیں آخری جملہ تو چمرے وال ایک گل نہیں چلو بھئی گل کیڑی گل جنہیں ایمیں کرو جتا نہر باندھی پئے ہوئے دریا باندھا پئے ہوئے اس نہر دے کنارے بن کے بیٹھو آج بھی حکیم آدم جڑا بندے دے دل دیتے غم میں یعنی دید کمزور ہے نہر دے کنارے باوے پانی دی روانی دیکھے تے پانی نو دیکھے دل بھی کافور تیسی غم بھی تے اکھیں دی بینائی بھی تیز تیسی جلے امام سجاد رو کس نہر دے کنارے بنو امام سجاد نے کل بیشتا ہے تھوڑی دیر بعد ہو چھے فرمائے من وہ حکیمہ سر غم تازے نہ کر کیوں